بنی، اے میرے پتر، پہلی وصیت کی اے؟ أقم الصلاۃ، أقم الصلاۃ۔ پترا، میرے جان توں بعد نماز نہیں او چھڈنی۔ اوئے میرے بیٹے، نماز نوں ضائع نہیں کرنا۔ اوئے میرے بیٹے، نماز نوں نہیں ضائع کرنا۔ پہلی وصیت۔ دوسری وصیت کی کیتی اے؟ فرمایا، أقم الصلاۃ وأمر بالمعروف۔ میرا پترا، جواناں نوں نیکی دے کم ول بلانا اے، لوکاں نوں نیکی دی دعوت دینی اے۔ اللہ اکبر، اللہ۔ جواناں نوں گندیاں محفلاں توں پاک کرنا اے، جواناں نوں قرآن و حدیث دی دعوت دینی اے۔ انہاں جواناں دیاں جوانیاں پاک کرنیاں نیں، جواناں نوں حدیث دی دعوت دینی اے، قرآن دی دعوت دینی اے، اللہ دے گھر دی طرف بلانا اے۔ وأمر بالمعروف، لوکاں نوں چنگیاں کماں دی طرف بلانا اے، بھیڑیاں کماں توں منع کرنا۔ وأمر بالمعروف وانہ عن المنکر۔ میرا پترا، لوکاں نوں بھیڑیاں کماں توں منع کرنا اے۔ حدیث دے اندر آندا اے، میرے پیغمبر نے فرمایا، اگر کوئی بندہ برائی ویکھدا اے، اگر اوہدے ہتھ دے اندر طاقت اے، ہتھ نال روک کے وکھائے، اگر زبان دے اندر طاقت اے، زبان نال روک کے وکھائے، اگر نہ ہتھ دی طاقت اے، نہ زبان دی طاقت اے، اوہنوں دلوں بھیڑا جانو، اوہدے نالوں کم از کم کنارہ کشی کر سکتے ہو نا۔ اوہنوں مار نہیں سکتے، اوہنوں زبان نال روک نہیں سکتے، کم از کم اوہنوں دلوں بھیڑا جانو، بھائی بندہ چنگا نہیں ہے۔ اللہ اکبر، اللہ۔ کیوں، کیوں، کیوں؟ او جیہڑا مالک دا وفادار نہیں، جیہڑا اپنے مالک نال وفاواں نہیں کردا، تیرے نال وفاواں کس طرح کرے گا؟ اللہ اکبر، اللہ۔ ایہہ تن چیزاں ہو گئیاں۔ پہلی فرمایا أقم الصلاۃ، دوسری وأمر بالمعروف، تیسری چیز وانہ عن المنکر، چوتھی چیز کی آکھیا؟ فرمایا واصبر علیٰ ما أصابک۔ پترا، اگر کوئی پریشانی آ جائے تے صبر کرنا اے، واویلا نہیں کرنا، واویلا نہیں کرنا۔ اللہ اکبر، اللہ۔ اج میریاں ماواں بھیناں جمعے دے اندر بیٹھیاں جمعہ سندیاں ہونیاں نیں، اگر دنیا توں بیٹا چلا جائے تے اینا کو روندیاں نیں، اینا کو روندیاں نیں، اینا کو روندیاں نیں۔ اللہ اکبر، اللہ۔ اتنے اتنے لفظ بول چھڈدیاں نیں، حتیٰ کہ لوگ اتھوں تک سناندے نیں۔ اک ماں دا بیٹا فوت ہو گیا، اوہ کہن لگی، اللہ، تینوں میرے بیٹے توں علاوہ کوئی نظر نہیں سی ہویا، اجے میرا بیٹا جوان ہویا اے تے توں بلا لیا اے۔ او یارو، انج نہیں کرنا۔ میریو ماں بہنو، رونا اکھاں دا جائز اے۔ میرے پیغمبر نے اپنا بیٹا اٹھایا اے، انج کر کے میرے نبی نے اپنا بیٹا ابراہیم اٹھایا اے، میرے نبی دے ہتھاں دے اندر بیٹا چکیا اے تے میرے نبی دیاں اکھاں دے اندروں آنسواں دیاں لڑیاں جاری نیں۔ میرے پیغمبر رو رہے نیں۔ رونا جائز اے، واویلا کرنا نہیں جائز اے۔